اللہ دی مرضی نال میں عام دلال دی مرضی نہیں چل سکتی. آخنا ہووے تائیں آکھا کرو ماشاء اللہ وحدہ، جویں کلے اللہ دی مرضی ہووے. اللہ دی مرضی نال میری مرضی نہیں رل سکتی. اپنی مرضیاں چلاون والا صرف کلا کون ہے؟ تھوڑیاں بیٹھکاں تے چوکاں تے کے لکھا بھی آؤندے تے بساں تے ٹرکاں تے گڑیاں چ اللہ نبی وارث. سنتے پے ہو؟ ہن چپ کر گئے ہو. اللہ نبی وارث، اللہ نبی وارث. ہاں اللہ بھی وارث تے نبی بھی وارث. تے اللہ کریم نے کہ فرمایا قرآن پاک وچ خیال خیال پتہ تو لگے شرک ہوندا کہ اللہ نبی وارث لکھیا ہوا ہے. تے اللہ کریم نے کہ فرمایا قرآن پاک وچ اللہ اللہ مالک کائنات فرمانے للہ میراث السماوات والارض. او کائنات والو خبردار خبردار، آسماناں دی وراثت دا مالک بھی صرف اللہ تے زمین دی ساری وراثت دا مالک بھی صرف اللہ. کہ مطلب ہر کے ٹر ونجنا ہے صرف اللہ نے رہ ونجنا ہے. ہر شے دا وارث صرف کون ہے؟ اللہ نبی وارث نہ شرک ہے، اللہ ہی وارث. اللہ چاکو چال راضی ہونے اللہ. سارے ٹر گئے، نہ کوئی ریا تے نہ کوئی راسی. ہکے رنگ تے جاری راتی سمنے غفلت دے وچ ایویں کردے ظلم ساری. اچن چیت پروانہ پوسی اتے تھیسیا ترت تیاری. غلام حیدر لٹے ٹوئے جہانی جدی چھکڑ گئیے ماری. اللہ ہی وارث. خیال تے مرضی صرف کہندی چل دیے. قرآن سچا اللہ دا قرآن. اے میرے سامنے 12واں پارہ تے سورت دا نام سورت ہود. رب العالمین دا قرآن میرے سامنے ہے. اللہ کریم فرمانے نادا نوح ابنہ وکان فی معزل یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین. آیت نمبر 42 سورۃ ہود 12واں پارہ. حضرت نوح علیہ السلام نے پتر نو حکل ماریے آ بیٹا سارے نال کشتی دے سوار ہو جا بچ. ویسے انہاں کافراں نال کیوں کھلوتے ہیں؟ ابا بس بس میں تھوڑے نال نہ آنا چاہتا. آنا آخر لگا کالا ساوی لا جبل یاسمنی من الماء. میں ذرا عراق بھی پھیرا مارنا ہے. عراق پہلے حوالہ سن گنو. ابا جان میں پہاڑ دی چوٹی دے چڑھ کھلو سا. پانی والے صاحب تو ڈرے دے پے ہو. پانی تا تلے تلے رونا ہے، پہاڑ دی چوٹی دھونی نہیں پہنچ سکڑا. حضرت نوح علیہ السلام بلایا تے پتر رکھن لگا یاسمنی من الماء. پہاڑ مینو بچا گھنسی پانی والے عذاب تو. سوال ہی پیدا نہیں ہوندا چوٹی تک پہنچے. حضرت نوح علیہ السلام فرمایا قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم. خیال حباب آج کوئی بچاون والا نہیں، کوئی بچن والا نہیں. اگر بچنے تا اسے بچنے الا من رحم جس سے اللہ دی رحمت ہو گئی. دیکھن تساں رحمت نہ اچا لو. میں قرآن پاک دا ایک انداز سناواں. کس بچنا ہے جس سے کی ہوئی اللہ دی جنہوں رحمت دی ضرورت ہے اچا بولن. کس بچنا ہے جس سے کی ہوئی اللہ دی. حضرت نوح علیہ السلام فرمایا اس بچنا ہے جس سے اللہ دی رحمت. کہ اللہ دی رحمت تو ہی دی تے ہو دیئے، مشرک تے اللہ دی رحمت نہیں ہو دی. نعرہ تکبیر. تو سودا بس بادشاہ لوگ ہو نا چاہتا اچا مکان تے سونا محل تے کوٹھی تے گڈی ویکھو اس سے اللہ دی بڑی رحمت ہے. نا نا
قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ اليہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. آپ صلی اللہ علیہ وسلم دا سر مبارک بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی وچ کھگ دے بھائیو دو جھولیاں مینوں بے مثال نظر آئیاں. آپ صلی اللہ علیہ وسلم مکہ شریف چھوڑ کے مدینہ جاون لگے. غار ثور دے اندر صدیق دی جھولی تے دنیا چھوڑن لگے تا صدیقہ دی جھولی. دو جھولیاں بے مثال. آپ صلی اللہ علیہ وسلم دا سر مبارک صدیقہ کائنات دی گود وچ تے آپ فرما رہے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد. تساں فیصلہ کرنا ہے, تساں میرے جج ہو, میں تانوں ثالث پیا منے نا منصف انصاف تواڈے اوتے ہے. حدیث باغ دا ترجمہ آپ نے فرمایا اللہ دی لعنت ہوے یہودیاں عیسائیاں تے جنہاں نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنایا. ایک معنی مسعود خان جلدی بیٹھے ہو. ایک معنی کے سناون لگا ہاں سارے بھائی تشریف فرما مولانا زکریا صاحب خیال. ایک معنی کرن لگا ہاں اللہ دی لعنت ہوے یہودیاں عیسائیاں اتے جنہاں اللہ دی نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنایا. تے دوسرا معنی مساجدہ جیڑا کم مسجداں وچ اللہ واسطے کیتا ویندا ہے وہ کم نبیاں دی قبراں تے جا کے کیتا. ایک معنی سجدہ گاہ بنایا تے دوسرا معنی جیڑا کم مسجداں وچ کیتا ویندے اللہ واسطے وہ کم نبیاں دی قبراں تے ون کے کیتا. مسجد وچ قیام ہو دے اللہ واسطے قیام قبراں تے جا کے کیتا. مسجد دے اندر تحیات علی شکل ہوندی ہے قبراں تے جا کے تے کاو وے گئے. مسجد دے اندر سجدہ اللہ دا ہوندا ہے نبیاں دی قبراں تے جا کے سجدے کیتے. مسجد وچ پکار اللہ تو ہوندی ہے اوتھے جا کے نبیاں ولیاں دی پکار گری. آپ فرمانن جنہاں نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنایا انہاں تے اللہ دی لعنت. تساں فیصلہ کرنا ہے. جیڑا نبی دی قبر تے سجدے کرے لعن اللہ اس تے اللہ دی لعنت. فیصلہ کرے سو مت ڈر ونجو نہیں ڈر نہ ونجو. جیڑا نبی دی قبر تے سجدے کرے لعن اللہ اس تے اللہ دی لعنت. سوچ گنو. تے جیڑا ہر شجر تے ہر درخت ہر قبر دے سجدے کرے گھوڑے اگے جھکا کھلوتا ہے اس سے اللہ دی رحمت کیویں آونی ہے.